مینوں تے نہیں لبھدا اپنا حال گواچا ہویا، توں لبھنا اے پچھلا پورا سال گواچا ہویا۔ اج ویلا ای سانبھ لویں جے ایہہ سوغات خدائی، مڑ کے نہیں لبھنا حسن جمال گواچا ہویا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے اس ولاگ نوں عام سمجھ کے چھڈ نہیں جانا، بڑی قیمتی گل کرنی اے۔ میں اپنے مربعے آیا ہویا تے جناب گل سنو گے تے لطف اندوز ہو جاؤ گے۔ جناب، میں تہانوں دسنا، کھرے کھوٹے دی پہچان دسنی کہ کھرے دی پہچان تے کھوٹے دی پہچان تسی کیویں باآسانی کر سکدے او۔ جناب، جیہڑی شے کھری ہوندی اے نا، اوہ گرم دیر نال ہوندی اے۔ اوہ بھاویں بندہ ہووے، اوہنوں وی دیر نال غصہ آئے گا تے جلدی منیج جائے گا۔ اور اوہ کھرا ہوئے گا بندہ، جیہنوں غصہ دیر نال آوے تے منیج جلدی جاوے۔ تسی ویکھو نا، ددھ ہووے نا، ددھ نوں جتنے چر ٹھنڈا اے، اوہدا نہیں پتہ چلنا کہ ایہہ کھرا اے کہ کھوٹا۔ جدوں تسی اوہنوں رکھو گے نا اگ تے، تے جدوں تساں اوہنوں کاڑھنا اے، جے تے اوہ بن گیا پھٹیاں، تے فیر اوہ خراب اے۔ تے اگر کڈھن توں باوجود، تپن توں باوجود وی اوہ اپنی اصلی حالت برقرار رکھے تے ذائقے دے وچ اضافہ کرے، اپنا ذائقہ ودھاوے، تے سمجھ لو کہ کھرا اے۔ اسے طریقے جیہڑے ہیرا ہوندا اے نا، ہیرا، اوہ اک بندہ آ نا، اوہ ٹر پیا جناب، ہیرے دو لے کے ٹر پیا۔ اک کچ دا ہیرا ہا تے اک آ جناب اصل ہیرا۔ اوہ ہن جا کے نا شرط رکھدا ہوندا لوکاں نال بھئی کوئی دس سکدا اے نا بھئی کچ دا ہیرا کیہڑا اے تے اصل کیہڑا اے، اوہنوں میں ہیرا دے دیساں۔ اوہ مختلف بادشاہیاں جاندا۔ اک اوہ بادشاہی چ گیا، اوہنوں جا کے بادشاہ نوں آکھن لگا کہ میرا اک تیرے نال سوال اے، اگر توں بجھ لویں تے ایہہ ہیرا تیرا، اگر نہ بجھیا گیا تے اس ہیرے دی قیمت مینوں دینی پوسی۔ سوال ایہہ کہ انہاں دوواں ہیریاں دے وچوں اک ہیرا اصل اے تے اک ہیرا جیہڑا اوہ اصل نہیں اے۔ جے توں بجھ لویں بھئی اصل کیہڑا اے تے نقل کیہڑا اے، تے جناب ایہہ ہیرا تیرا۔ اوہنے بادشاہی چ نا اعلان کروایا بھئی کوئی بندہ بجھ سکدا اے۔ بندیاں جناب انکار کیتا، لیکن اک انھا بندہ، اس آکھیا، بادشاہ سلامت، تے میں جیہڑی اے نا ایہہ بتی کڈھ سکنا، اس سوال دا جواب میں دے سکنا، لیکن اس توں پہلے تسی دوویں جیہڑے ہیرے نیں نا، انہاں نوں دھپ تے رکھ دیو۔ جدوں دھپ تے رکھ دتے گئے دوویں ہیرے، اوہ انھا اگاں ودھیا، اوہنے جا کے جناب پہلے اصل ہیرے تے ہتھ رکھیا تے اوہ ٹھنڈا، فیر دوسرے تے ہتھ رکھیا تے اوہ گرم۔ اوہنے فوری کہہ دتا کہ ایہہ جیہڑا ہیرا اے، ایہہ اصل اے، تے جیہڑا ایہہ اے، ایہہ نقل اے۔ اس بندے آکھیا، یار، تینوں تجربہ کیویں ہویا اے؟ اس آکھیا، تجربہ مینوں انج ہویا اے کہ جیہڑا اصل ہوندا اے، اوہ گرم نہیں ہوندا۔ بے شک دھپ تے رہوے، اگ تے رہوے، مشکل حالات ہوون یا جس طریقے دے وی حالات ہوون، اوہ گرم نہیں ہوندا۔ تے جیہڑا ہوندا دو نمبر، اوہ منٹ توں پہلے گرم ہو جاندا اے۔ اس واسطے جیہڑے اچھے انسان نیں، اچھے لوک نیں، جیہڑے کہ تہاڈیاں غلطیاں نوں وی نظر انداز کردے نیں اور تہانوں پیار محبت نال جناب سمجھا دیندے نیں، اوہ اصل نیں۔ انہاں نوں زندگی دے وچوں جناب دور نہ کرنا، کھو نہ بہونا، اوہنوں ونجا نہ بہونا۔ ایہو جیہے لوک زندگی دے وچ کدی کدی ہتھیں آندے نیں۔ تے جیہڑے لوک گل گل تے، نکی نکی گل تے تہانوں طعنہ دیندے نیں جناب، اوہ لوک وی اصل کوئی نہیں جے ہوندے۔ نکی نکی گل تے تہانوں طعنہ دینا اور تہاڈی غلطی نوں نظر انداز نہ کرنا۔ انسان کول غلطی ہو جاندی اے، لیکن اس غلطی نوں لے کے فیر بیٹھے رہنا، اس غلطی دا بار بار طعنہ دیندے رہنا، ایہہ جناب نقلی دی نشانی اے۔ بہرحال میں امباں دے تھلے آ گیا، امب لاہوں اے، اوہ بابا لیندا پھردا اے۔ تے ایہدا ولاگ تہانوں، اگلا ولاگ اس امب دا مل جائے گا، اوہ وی ضرور ویکھ لینا۔ تہانوں میں اج دی جیہڑی ایہہ ہے چھوٹی جیہی ویڈیو، ایہدے وچ تہانوں امید اے کہ سکھن نوں کچھ مل گیا ہوئے گا۔ جیہڑے لوک تہاڈی زندگی دے وچ اس طریقے دے ہے نیں کہ جیہڑے تہاڈی اچھائی دا تاں پرچار نہیں کردے، لیکن کوئی غلطی ہو جاوے تے انہاں دا ڈھنڈورا پٹ دیندے نیں، ایہو جیہے لوکاں نوں ہک منٹ توں پہلے اپنی زندگی چوں دور کر دیو، اگر زندگی دا حقیقی سکھ چاہندے ہو، نہیں تاں مڑ دھکے کھانے نیں۔ کھاؤ جناب، کیونکہ ہر چیز دی پرکھ ہوندی، ہر چیز دی۔ اسی اک بھانڈا لون واسطے جائیے نا کمہار کولوں، کچا برتن پانی واسطے یا لسی واسطے، تے اوہنوں 250 واری اسی کھڑکائنے آں۔ اوہنوں 250 واری کھڑکائنے آں بھئی کتے کچا نہ ہووے، کتوں پلا نہ ہووے۔ تے جناب، جدوں اسی رشتہ داریاں کر رہے ہونے آں یا دوستانے کر رہے ہونے آں، ادوں بغیر کھڑکاون توں، بغیر جناب اوہنوں چیک کرن توں، اوہنوں جناب اسی ایہہ کر لینے آں جناب، اوہنوں مطلب اپنی زندگی شامل کر لینے آں تے بعد وچ ساری زندگی دا جیہڑا رونا اے، اوہ بندے دے گل پے جاندا اے۔ بہرحال، اج دا ولاگ اتنے تکر ای آ۔ امید اے کہ تہانوں ولاگ چنگا لگا ہوئے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کر لینا، بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کرنا، تاکہ مستقبل وچ جتنے وی ولاگ اپلوڈ ہون، سب توں پہلے تہاڈے تک پہنچ جاون۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔